کدی کدی نا تقوی دی وجہ تو اللہ کولوں غلاماں دی معافی منگن دی وجہ تو اللہ پاک بندے نو وقت دا بادشاہ بنا دیندے نے، وقت دا حکمران بندا ہے۔ تسی آکھو گے دلیل کیا ہے؟ دلیل سن لو ذرا، اللہ اللہ اللہ، سب تو بڑی دلیل ہے سیدنا یوسف علیہ السلام۔ اللہ پاک نے کتھوں نکلے، پراواں نے باپ دی گود چوں کڈیا، پھر کنویں وچ پہنچایا، اللہ پاک نے کنویں چوں کڈیا، پھر منڈیاں وچ لے گئے، پھر منڈیاں چوں کڈیا، ایک محل وچ چلے گئے، سبحان اللہ، محلہ وچ پرورش پہ پاندے نے، نبی تے ویسے ہی سونا، اتوں نبی ہے اتوں محلہ وچ ٹر گیا، کڈا شہزادہ لگدا ہوئے گا، کڈا سونا لگدا ہوئے گا۔ اللہ فرماندے نے وراودته التي هو في بيتها وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله، اسے گھر دی ملکانی ہے، فریبتا ہو گئی ہے، کنڈیاں لا لیاں، جندرے بند کر لے، ہیت لک یوسف تک تے سینا، ہیت لک یوسف میری جوانی تے ویکھنا، کہے زلیخا یوسف میاں آتے سانو پیار تہاڈا، یوسف کہے سانو پیار زلیخا تائیں، سانو پیار اللہ دا، کہے زلیخا یوسف میاں تیرے کند چمبے دیا کلیاں، یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں، نی بی بی میں کیویں تیرے وال ویکھاں، اس دل وچ پیار آ گیا ہے، اس دل وچ یاری لگ گئی ہے، اس دل وچ تقوی آ گیا ہے، نی بی بی جتے تقوی آ جائے اتے دال نہیں گلیا کر دی، میں اپنے رب کولوں ڈرنا وا۔ انہیں آکھیا گل سن یوسف، میں سارے تے پردہ پا دیتا ہے، یوسف کوئی نہیں ویکھدا، یوسف نوکر بھی نہیں ویکھدے، یوسف میں پرائے منسٹر دی بیویاں ویکھ جوانا جناب یوسف دا تقوی، کائنات دیاں دولتاں ہون تے قربان کر دیاں، فرما دینی بی بی تو کہنی ہے کوئی نہیں ویکھدا، تے میں کہنا وا او ویکھدے جڑا کالیاں راتاں وچ کالیاں کیڑیاں نو ویکھدا ہے، کالے پتھراں تے آوازاں سندا ہے، بی بی اور رب پیا ویکھدا ہے۔ ہن ویکھیا جدرا، ہن موضوع مکن لگا ہے، ہن ٹک لگن لگا ہے، ہن ذرا گل سنیا جے، اللہ پاک نو تقوی پسند آیا کہ نہیں آیا؟ اللہ پاک نے چکیا مصر دا بادشاہ بنا دیتا، انج تخت تے بیٹھے ہوئے نے، پرا دانے لین واسطے آئے نے، انہاں کیا قرآن کہندا ہے بڑا پیارا قرآن ہے، مٹھا قرآن ہے، فرمایا کالو یا ایوہا العزیز مسنا وآہلنا الزر وجئنا ببضاعت مزجات فأوفی لنا الکیل وتصدق علینا، جناب یوسف دے سامنے بورے پکڑ کے آئے نے، جناب یوسف نے ویکھیا اے تے اوہی میرے پرانے جڑے تھپڑ مار دے رہے نے، جنہ ظلم کیتا ہے، تے جناب یوسف پیغمبر دے کول آ کے کہندے نے عزیز مصر اسی نبیاں دی اولاداں، ساڈے باپ دا نام نبی یعقوب ہے، تے جناب یوسف دیاں اکھاں ڈل پئیاں نے، اج 40 وریاں تو بعد باپ دا نام سنیا ہے، اکھاں چوں آنسو آ گئے۔ اللہ اللہ تے جان دے نا بندہ پورے جسم تے کنٹرول کر سکتا ہے، آنسوان تے کنٹرول نہیں ہوندہ۔ انہاں پوچھیا جناب یوسف فرماندے نے اللہ پاک دی طرف آڈر آ گیا ہے، فرمایا جان دیو قال حل علمتم ما فعلتم بیوسفا، جان دیو یوسف نال کی کر دے رہے ہو، جان دیو یوسف نو کیویں تھپڑ مار دے رہے ہو۔ انہاں دے پیراں تھلوں زمین نکل گئی، کتھے
40 ਬਰਿਆਂ ਦੀ ਗੱਲ ਏ ਤੇ ਕਿੱਥੇ ਅਸੀਂ ਦੇ ਮਿਸਰ ਗੱਲਾਂ ਪਿਆ ਕਰਦਾ ਇੱਕ ਅੱਗੇ ਬੜਿਆ ਉਹਨੇ ਆਖਿਆ ਇੰਜ ਲੱਗਦਾ ਏ ਇੰਦੀ ਬੋਲੀ ਸਾਡੇ ਬਾਪ ਯਕੂਬ ਨਾਲ ਰਲਦੀ ਏ इंदा बोलना इंज दसदा है एडा सोहना है इंदी बोली तो पता लगदा है जिवें यूसुफ है। एक ने जुरत की थी उन्हें आख्या इन्ना काला अंता यूसुफ कि तू ही ते यूसुफ नहीं था। फरमाया हाँ हाँ मैं यूसुफ हाँ। हुण वेखिया जरा जिहड़ी गल मैं तुहानूं दस्सण लगा वां भरावां ने आख्या यूसुफ असीं तैनूं कुएं अंदर फेंकिया फिर मंडियां विच चला गया वो किहड़ियां रकतां पढ़दा रहा है किहड़े वजीफे करदा रहा है किहड़े चुगाठ लांदा रहा है अज वक्त दा बादशाह बन गया है। हजरत यूसुफ फरमांदे ने मेरे भराओ जेड़ा बंदा तकवा इख्तियार करदा है अल्लाह उस बंदे नूं वक्त दा बादशाह बना छड़दा है।